اجازت لے رہے ہیں کیونکہ سفر میرا کافی ہے، پھر صحیح انشاءاللہ ملاقات ہوئی تو پھر تو انہوں سناواں گے۔ اصلانال جن کی کریے تے عمرہ نہیں گواندے بے نسلہ نبی جن کی کریے تے او کوڈی مول نہیں پاندے بے نسلہ نبی جن کی کریے تے او کوڈی مول نہیں پاندے تے عقل مندانو سب نہیں ڈنگدا ایک کھڈو دا واری مڑ مڑ ہاتھ دے بڑیو اتے عقل جنا دی ماری۔ اہل نسبت لوگ بیٹھے ہو، مرشد والے بیٹھے ہو، تہاڈی نظر شیئر کر رہے ہیں۔ میں نیواں میرا مرشد اچا تے میں اچیا دے سنگ لائی صدقے جاوا اینا اچیا کولو جنہ نیویں نال نبائی۔ ایک شعر بڑا پیارا مجھے یاد آ گیا کہ لکھ لباس بدن تے پائیے اتے پیر بنا کڈ ننگی ایک نگاہ جے میرا مرشد ویکھے ہو سو ہزار تو چنگی ایک نگاہ جے میرا مرشد ویکھے ہو سو ہزار تو چنگی تے لے او یار حوالے رب دے تے میلے چار دنہ دے اس دن عید مبارک ہو سی او جس دن فیل